باغی دی فوج دا جرنیل ہے. ہو سکے بادشاہ صرف میں اتنا دس اس جنگ کی تھی، ہو سکے ایدی وجہ تو 9 لکھ میں لے کے گیا، اسے تھی جنگ کی تھی، ایدی وجہ تو میں ڈر آئی، انہوں ہی مار کے تسی جشن منایا سی فتح کر لیں. ہو سکے پھر دس اس جنگ کی تھی، ہو سکے جھوٹ ہے. میرا تجربہ دس دے چہرے دے شکن دس دے نے، اگر جنگ کردہ تختہ تے اس نو ہونا چاہی دائی تے نہیں تھے ہونا چاہی دائی. کہ میں ہو سکے دے چہرے دے شکن دس دے نے، یہ دل دیاں دل ہی چلے گئے، یہ ارمان لے کے ٹر گئے، یہ تلیاں ملدہ ٹر گئے، کفے افسوس ملدہ ٹر گئے. اس جنگ نہیں کی تھی، اسلے بے ترتیب کٹیاں رگاں چواز آئی. ٹھیک آکھئی اگر میں جنگ کردہ تے رسیاں پا کے اینج نہ کھلوں دی جڑی تھی. میں صدقے ہوا، میں صدقے ہوا، میں تے بہن بھرا دیاں پابندیاں چمارا گیا. میں صدقے ہو پاواں. کون عباس؟ پیغمبر دی بیٹی سیدہ دی دعا دا نام عباس، معصومہ دی پیاس دا نام عباس. جی بسم آجو بلکل چہرہ شناس پیدا ہے. میں دے چہرے دے شکن ویکھ رہے ہیں، اے لگتا ہے دل دیاں دل چ رہ گئے. میرا تجربہ ہے اگر اے جنگ کردہ اے تلوار چلاندہ تے پھر کربلا دا نقشہ ہور ہونا ہی. تختہ تے اسن ہونا چاہی دے، سانگا تے تن ہونا چاہی دے. اس لئے جناب ابل فضل اللہ اس دیئے کٹیاں رکھنا چاہواز ہے. ٹھیک آکھئی اگر میں جنگ کردہ تے رسیاں پا کے ہے تے نہ کھلو تو میں تے نہ بہن بھراوان دی چپ مکا گئی، تے بہن بھراوان دیاں پابندیاں کھا گئی. 3 جمادی ثانی بی بی پاک 4 سال دی مسافر شام نو فرما رہے. لو بیٹا ہوں اللہ دے حوالے میں لکھ والی فرمائیں دین اگر میں جنگ کردہ انہاں کتیاں دے دربیارچ ازل دیاں پردے داراں بغیر چادر رسیاں پا کے نہ کھلوں دیاں. میں انتے بہن بھرا دیاں پابندیاں مقا گئیاں. جتھے بابا دی وسیعت کر رہے بابا دا خیال کرنا، گھر دا خیال کرنا. بیٹا ہی دے بعد ہمیں 4 سال دیئے. ہر ہستی دی تک تیرے تے میرا پتر. میں ایک دربار گئیاں تے تن درباراں جانا پہ گا. اماں میں چلی جاؤں گی، اماں تسی نہ رہو. فرمائے میرے پتر بھی تیرے حوالے. اماں میں نسلہ مکا کے تیرے پتران دی نسل بچا لاؤں گی. فرمائے میں مانے بیٹا تیرے تے، تیرے بابا نو تیرے تے مانے. ہاں بیٹا اللہ دے حوالے. اے کمیزاں سنبھالو. مسلح دا کونا چاہے ہے ماد علیہ اسمت نے. بی بی پاک انج کمیز ویکھی. اماں یہ تے کسی چھوٹے بچے دیئے، زندگی ہوئے میرے حسن حسین دی ہوتے وڈے نے. اماں میرا تے چھوٹا ویر ہی کوئی نہیں، یہ تے کسی چھوٹے بچے دی کمیز ہے. فرمایا آئے گا. وہ جڑی میں نماز شب وچ لمبی دعا منگنی ہے نا، اللہ کو میں توڑے واسطے ایک اور بھرا منگنی. اماں بھرا تے اگے بھی نہیں. فرمایا بھرا جتنے میں ہوں تھوڑے ہوں دے نے، تیرے پیو دے دشمن ڈھیر نے میرا پتر. تو نہ بغیر تھا نہ تیرے پیو دے بدلے توڑے کو لینے. کلابیہ خاندانیچ میرے ہم نام نال میں وسیعت کر کے جا رہی ہوں توڑے بابا عقد کرن گے. وہ دی آغوشی چو اللہ تن وفادہ قرآن ویر عطا کرے گا. عباس نام ہوئے گا میرا پتر نہ رکھ کے جا رہے گا. میری طرف میں چولے اس نے پوانے. آلیہ پتر جی اماں فرماؤں میرا پیغام ہی دیں. اماں کے پیغام دینا؟ فرمایا اس دے سجے کان نال منہ لا کے آکھیں اماں زہرا سلام دین دی آئی. میں صدقے میں صدقے میں صدقے میں صدقے. سیدہ دی دعا آغوش ام البنین چاہ گئی. شہزادیوں نے پتہ لگا سڑی ماں دی دعا آگئی. حجرے ام البنین تے دستک ہوئی. اما ام البنین اجازت اسی اندر آ جائیے. فرمایا نوکرانیاں کو اجازتہ نہیں مانگی دیاں تے میں تے نوکرانی بن کے آئی ہیں نا. کائنات دیاں مالکن تے تسی آؤ بسم اللہ. سڑی ماں دی دعا آ گئی ہے. فرمایا ہاں تو ڈویر اچھا تو آ گیا. اما 2 منٹ واسطے سی اما زہرا دے حجرے چغازی لے جائیے. کیا کرنا ہے؟ فرمایا کوئی وسیعت پوری کرنی ہے. جملے ہی ہوندے نے ذاکری چرون واسطے. جیڑا سونا ماحول ہے میرا نہیں خیال کوئی آنکھ خوشک اٹھے گی.
ایک دن دا عباس چایا آلیہ دے ہاتھ رکھ کے دی ہے ہی دوڑا آج لے لو یا کل لے لو میں تے نوکرانی ہے نا میں تے پالن آلی ہیں اصل تے ملکیت توڑی ہے اسمت علی رہنو تے وفادہ قرآن چاہ کے مسافر شام بہن نہ لے کہ اس حجرے چاہیے جتے ماں زہرہ دا مسلح تو اسی تاریخ پڑھ لو اماں زہرہ دے بعد دھیو کے بھی بطول زادیں کدی ماں دے مسلح تے نہیں کھلوتی لیکن اج جناب عباس نو آکے ماں دے مسلح تے لٹا دیتا غلاف آکھاں یا ماں دے ہتھاں دا سیتیا چولا آکھاں دھیاں ماں دے ہتھاں دا سیتیا غلاف قرآن نزیب تن کیتا سجا بازو آلیہ چمیا کھبا بازو مکل سون چمیا بہت سے دیکھے تے مسافر شام پہ یادی عباس اماں زہرہ سلام دین دیا تے اماں پہ یادی یاد رکھیں میں زخمی ہتھنال مسلح تے بیک دی سیندی رہی ہیں اندی لج رکھیں یہ چولہ نہیں ہے میری زینب دا برکئی اندی بڑی لج رکھی میرا پتر شریف آندھی کنڈ سنجان پھر ایک چاندی نہیں تھک دی دوجی چال لیندی بابا جی آگے میں تھوڑا جا وین کرنے لگا کوئی نہیں زیادہ دیر اسے واسطے فضائل بھی نہیں پڑے ہتھا تے چال ہے عباس ایک چاندی نہیں تھک دی دوجی جی میں نماز دے ٹائم ہوندے نا ہن زور دے پھر اثر دے پھر مغرب دا شہزادیاں عباس نو چاند دے ٹائم بنڈے ہیں ہاں وڈی چاہے تے نکی کھلو کے انتظار کر دیئے بس آلیہ ہوں میرا ٹائم ہو ان غازی میں دے میں چاہنا ہے دوجی کھلو کے انتظار کر دی کیڑے ویلے میرا وقت شروع ہو گئے امیں کلثوم ویکھ لے ہن میرا وقت شروع ہو گیا سینکواں پھرا چاہ کے نہیں تک دیاں پردے چ بیٹھی کوئی بہن میرا جملہ سمجھے گی جنہاں دے سینکویں امن نا ایک لمحے دیاں خوشیاں منان دیاں تے جس لئے ظاہراً عباس ٹرن دے قابل ہویا تے مسلیاں تے بیٹھی علی دیاں فرمایا امیں کلثوم ویکھ عباس آج ٹر پہ آج پہلا قدم چاہ کے عباس ماں دے بیڑے ٹرنا شروع کیتے حسب اللہ پڑھ دیاں شہزادیاں مسلیاں تو دوڑ پہیاں ٹر دے عباس دا سجا ہاتھ مسافر شام پکڑ لیا کھبا ہاتھ علی دی بے اولاد ہی پکڑ لیا ماں دے بیڑے چگازی نو کدی سجے ٹور رہی نے کدی کھبے ٹور رہی نے عباس دے ہاتھ بین دے ہاتھ اس منظر تے پئیے امیر المومنین علی دی نگاہ علی دی داڑی جو ہنیوں کرن لپیاں ٹر دے رون دے اتھے آئیں جتھے بہناں دے ہتھاں چ بیرادہ ہاتھ آئی جھک دے آلیہ دے سر تے جھکیا دینے ہیں میرا پتر عباس نو ٹورنا سکھا رہی ہوں پیو دے قدمہ لوے کہہ دے نہیں بابا آج تم عباس دے سہارے ٹورنا سکھ رہی ہیں بابا میں نوال کوئی نہیں آندہ میرے ٹرن دے بہانے آگئے بابا آئی دے بعد دے بہانے میں بھی مرحبا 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 بڑی روحانیت مجلس حسین چلو ایک جملہ میں اور پڑھا 4 سال دے ہو گے جناب عباس ایک دن سین فرمایا ام البنین نے فضب ہے بلاؤ میرے عباس نہیں پڑی میرے حجرے چ بلاؤ اس بات دی دلیل ہے بابا جی جناب عباس ماں کول نہیں ہوں گے بہناں دے حجرے چ ماں دا پیغام سن کے ٹر پہ عباس شہزادیاں نال ٹریاں دہلیز ام البنین تے آ کے وڈی سجا بازو چمیا چھوٹی کھبا بازو فرمایا جب تک واپس نہیں آئیں گا سی کھلوتیاں تیری قسم ہے عباس تیرے بغیر دل ہی کو نہیں لگا تو آئیں گا تے پھر اسیاں میں ٹر دے عباس ماں دے حجرے مسلح دے سامنے سلام اماں فرما بیٹا میرا بھی سلام کتھے آؤ اماں بہنہ کو کون بہنہ اماں زینب و کلثوم فرما عباس کھڑا ہو جی اماں فرما دوے ہاتھ سا میرے ساتھ سے رکھ فرمایا پتر دا سر ماں واسطے قسم ماں دا سر پتر واسطے قسم دے آئی دے بعد انہوں نے بہنہ نہیں سدنا اماں فرمایا بلائے آج تاں انہاں دی ماں زہرا ہے تو نوکرانی ماں دا پتر ہے بیٹا کریمہ ماں دیاں دیاں نہیں وہ نوکران میں بھی راک لیں دیاں آپ احتیاط کرنی میرا پتر بڑا ہو گئے آج تاں بلایا آج دے بعد آلیہ دے حجرے سے نہیں جانا نوکر ہوندے نے مالک ہوندے نے پتہ ہی انہوں دا فرشتیاں تو پردہ ہے عباس کا مدہ ہے بابا دے سامنے کدی نہیں گیا
پیار کر دیا نہیں تواڈے نال میرا پتر. پتہ ہی جدن میری ڈولی آئی ہے ہاشمی چاہ کے لینے دہلیز سیدہ دے باہر اتر کے پہلے دن میں دہلیز سیدہ تے متھا رکھے تے میں وعدہ کی تے لے دروازہ زہرا دا میں مالکن بن کے نہیں آئی نوکرانی بن کے آئی. شاید اس سے سجدے دے سلے چلا تو میں دیتا ہے میرا پتر سی نوکران وہ شہزادیاں نے جھولچ بچھاندیاں نے نا تنو جی ہم فرمائی دے بعد نہیں بس وڈا ہو گیا میرا پتر انہوں دے چہرے نہیں ویکھنا اولاد زہرا دے قدمات نگاہ رکھنی. اما ٹھیک ہے ہیں عباس سے سچی گل بطول دیاں دھیاں اپنے دوپٹیاں نال تیرے سر تے پگاں بندیاں جی اما فرمائے پتہ ہی ہونا چادراں نو نبیاں ہاتھ کدی نہیں لایا فرشتیاں دی جرت نہیں چادر عالیہ نو ہاتھ لایا نہ بیٹا اج دے بعد نہیں بھول کے بھی نہیں آکھنا زینب بہن ہے کدی نہیں آکھنا حسین بھرا ہے حسینی نے وہ سردار نے 4 سال دا باس پہ کم دا اما تے جڑا میں 4 سال بہنا صددہ رہے ہیں فرمے میں زامنہ وہ معافی میں لے دیاں گی اج وعدہ کر اج دے بعد توں بھول کے بھی آلیہ نو بہن نہیں آکھنا. شیعہ بندے دی تہائی نکلنی چاہیے دیئے 4 سال دا باس 2 قدم پیچھے ہٹ گیا دے لے اما 4 سال دی معافی تو لے دے پتر تیرا جوادہ پہ کر دے میں زندگی چھ زینب نو بہن نہیں آکھنا. اے اما پھر پتر دا بھی وعدہ ہے ایک دن تم مدینے بے کے آکھنا ہے ساد لے زینب نو بہن جنہوں سمجھ آئیے بھائی تیری ہائے نکلی اما تم آکھیں گی بہن ساد لے اما میں نہیں صدا کر فرمائے چل عباس او دھکتے چلا جا پیروں چنا لین اتار دے سر تو امامہ اتار دے جب تک میں تاقیبات پڑھ رہی ہیں نا اتھے جا آج ماں دا پہلا سبق یاد تھا بہنا نہیں ہو سینہ نے بھیرا نہیں ہو سردار نے آج ماں دا سبق سن کے ٹر پہ آ ویڑے چھ دھپاں تے کھلوتے ہیں کدی سجا پھیر چاندے عباس کدی کھبا پھیر چاندے اکھاں بند نہیں اکھاں وسدیاں نہیں تی پیدا بہنا نہیں وہ سینہ نے بھیرا نہیں ہو سردار نے اس منظر تے بھی سید علیہ پئی امیر المومنین فاتح خیبر دی نگاہ دیاں بوئے تے کھلوتیاں نے ام البنین مسلح تے علی نہیں ترے اتھے آئے نے جتھے 4 سال دا باس کدی سجا پیر چاندہ کدی کھبا پیر چک دے غازی دے سر تے جھکے نے بوسہ دے کہ دن سبق بعد یاد کریں او اتنی دیر کدی نہیں کھلوتی میرا پتر سبق مکا میری زینب تھک پیا اور میری دہیاں مرحبا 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 اتنی دیر کونی انہوں کھلون دی جا اجبابے دا حکم من کے بہنال ٹر پیا اگے معمول ہوندائی عباس آؤندائی وڈی سین ہتھ کر دی آئی بہن دے ہتھاں تے آج بہناں دے ہتھ اتھے رہے نے نہ سر چاہے نہ اکھ چاہیے اکھاں وسدیاں نے پہیاں 2 زانو شہزادی مٹیاں تے 2 ہاتھ بھرا دی چہرے تلے رکھے قبلت بین آئینہ ہے روندے بھرا دا بوسہ دے کیا دیئے کیوں رننے ہیں اج ویکھنا میرے حال کیوں ہوئے گیا دی عباس میں تیری بہنا اکھ نہیں کھولی اکھاں باندھنے تیرے پچھلیاں دی معافی اج بدل لگے تسی بہن نہیں تسی سہن ہو تسی بڑی وڈی ماں دی اولاد ہو میں نوکرانی دا پتر ہو مدھا چمکیا دی کس سبق سکھائے نہیں فرمایا اممہ دا چھوڑے تسی بطول ماں دیاں دیاں میں نوکرانی ماں دا پترہ 4 سال دے بعد پھر شہزادیوں وصل آیا ہے کدی عباس ساڑے گھر آوے کدی ساڑے الویکھے کدی ایک باری بہن آکھے اے 4 سال دی سکھ ود دی رہی آلیہ منتا منیاں نے میرا اللہ کوئی تے موقع آوے ایک باری تے میرا باس میرے بھی گھر آوے ایک باری تے کدی میرے کل کوئی شے منگے اے منتا مندی آئی وقت گزر دایا چڑھ پیا دہمی دا دین شالا کدی نہ چڑھ میرے حصے نے آنسو آگے میں ایک مختصر جا بیان کرا بابا جی بھی آگے یقیناً ہر ذاکر مجل دی ہے اے نامی وار مظلوم دے قدمت ہتھ لا کے جناب عباس آکھیا نہیں لڑنا تے مرن دی اجازت دے دیو فرمیندن عباس تو نامی وار میرے کو لائے ہون نامی تیری اجازت میرے کو نہیں مولا صبح تو ہور تو لے کے ہون تے جس نو ٹورے تو سی ٹورے
فرمایا میں ہی ٹورے تے میں کس ٹورنا ہے؟ فرمایا تین انہاں ٹورنا ہے جنہاں ماں دے ویڑے تین ٹورنا سکھایا ہے، تیری اجازت ہی خیمے آج۔ مولا فرمایا میں علی ولی دا پترا من بابے دی ولایت دی قسم جڑیاں وسدیاں گھرانو جندرے مار کے 9 لکھ بدماشاں چ مطمئن بیٹھیاں نے میرے آسرے تے نہیں آئی ہیں، تیرے آسرے تے آئی ہیں، جا علی دیاں دیاں ٹورن تے میں راضی ہیں۔ تے فرمایا بادشاہ تسی نال ٹورو نا؟ عباس میں کیوں نال ٹور میں؟ تے فرمایا خیمے دے اندر کس جانا جی؟ تو جانا؟ فرمایا اوقات نوکر بھی کدی اندر گئے نے، گل بائیں پاک کہہ دے نے موئیاں نو نہ مار، مک گئیاں نہیں، تیری قسمی میرے نالو چوکھا تیر نال پیار کر دیا، جا کے بیخ کے صحیح اج 28 سالاں دے بعد ابل فضل العباس 10 محرم ٹر دے آلیہ دے خیمے دے بارہ دعایت پڑھئیے جڑی سوالی پڑھ دیان انما یرید اللہ، تڑپ گئی علی دی دھی، فرمایا میں بلن علی ماں دی دھی نہیں، لہجہ میرے عباس رہے، لگ دے آج میریاں کوئی منتاں پوریاں ہو گئیاں نے، آج کوئی میری دعا پوری ہو گئی ہے۔ میری سین خیمے دے اندر کھلو کے پوچھے کون ہے دروازے تے؟ عباس ہیں؟ جی بادشاہ زادی میں نوکر نہ، فرمایا اندر آنا، فرمایا حد مک گئی ہے۔ عباس تیری کیڑی حد ہے؟ جی نوکروں دی حد دروازہ ہوندہ ہے نا۔ فرمایا اچھا تو نوکر ہے میں کون ہوں؟ جی تسی تسبیح ملائکہ، تسی حوران دی سجدہ گاہ، تسی بطول ماں دی بطول بیٹی، تسی شہزادی قونین۔ فرمایا اچھا عباس تو نوکر ہے میں شہزادی ہوں؟ عباس تو عادل بابا دا بیٹا ہے، میں نے صرف اتنی گل دس کدی شہزادیاں بھی نوکروں چاہ کے جاندی ہیں؟ عباس میرا فرشتیاں تو پردہ ہے، ٹھیک ہے غازی جبر کوئی نہیں ساڑھے دین نہیں، تو نوکر ہے میں شہزادیاں، میں 3-4 سال تے چاہ کے کھلایا جی کھلایا، فرمایا میری اجرت دے دے، تو میرا کچھ نہیں نہ لگتا، میرے نانے تے دین چ مزدوری تے ہے نا، وہ میری 4 سال دی اجرت دے دے کے دیا۔ فرمایا جی میرا حکم ہے 4 سال چاہ کے کھلان دے سلچ میرے خیمے چاہ، ایتھے موں پھرے عباس دا سید آلیا مدینے آلے پاسے اچھا رو کہتا ہے اماں ام البنین، اماں تیرے سبق سارے یاد نے، اماں تیرے سار تے ہاتھ رکھے ہیں میں، لیکن آج پتر تے اوکھی بن گئی ہے، اپنے زمانے دی زہرا پیا دیئے میری اجرت سلچ میرے خیمے چاہ، اماں نوکر 10 لاج کے کرے بندہ شیعہ ہائے نہ کیتی سید آلیہ میرا کلیجہ زخمی ہوئے گا، اماں ام البنین بولنا پتر واسطے کے حکم ہے، اجے ماں ام البنین نہیں بولی، کربلا دے ٹبیاں چو کالے برکی علی بی بی پیا دیئے راضیاں ہو میرا مان پتر، اوے کا روجی میں میری شام دے مسافرہ، عباس توڑے تم تے میری زینب دی من لے، تسی مول پا دیتا جملے دا، باب الہوائے کسے نو خالی نہ لٹائے، شالا سیدہ دے بیمار مولا حسنین شاہ اعتطاف فرما، بلکہ ملک علی جعفر چونی آلے امام دے بہت اچھے دا انہاں دا جملہ ہے کہ ثواب انہاں تک جائے، وہ فرماندے نے کربلا دے ٹیبیں چک مستور دا وین آیا، عباس توڑے توں تے میری زینب دی مان لینا، آج دے بعد عباس دی کسے نیو مننی، میں منت پہ کرنی ہے میری دی توں تے مان لینا، ماں تے دھی دا حکم من کے جناب عباس خیمے چج قدم رکھے، 28 سالان دی منت پوری ہو گئی، حالت کیڑی ہے جی میں نمازی رکوع چوندہ ہے، ہاتھ زانوہ تے رکوع دی حالت ہے، چیرہ زمین اکھاں باس دیاں بندنے، زبان پہ قرآن انما یرید اللہ دی آیت جاری، جھکے بھیرات پہ یہ بہن دی نگاہ، اج زندگی چ دوجی واری میری سین پھر داڑی تلے ہاتھ رکھے، قبلت بین عینے ہے دوبارہ تھے بوسہ دیتا ہے، متھا چمکیا دی پردیس آکے بہنہ دے سامنے سر نیمے نہیں کری دی، سر اچھا کارو میرا مان میرا، میں تیرے آسرے تے نہ جنگلہ چاہیے، جناب عباس قد صدہ کیتا ہے، کسے مقتلہ لے نہیں لکھیا جناب عباس اکھو لیو، اکھاں انجی باندھنے، آج پہلی باری وفاد قرآن دی تلاوت کی تھی، علی دی دھی مطمئن ہو گئی، فرمیدن عباس لگ دے آج میری دعاواں پوریاں ہو گئی ہیں، خیر نال خیری آئے ہیں، فرمائے جی نوکرانی دا پتر پھر منگن آ گیا
خالی نہ ڈلانا. فرمایا میں خالی ولی ماں دی دھی وعدہ کر رہی ہوں, تو منگ نہ میں دیا. فرمایا پھر وعدہ کرو جو منگا دیو گے. لہجہ ویکھے. فرمایا 1 منٹ کھلو, عباس اجے نہ منگی. اما فضا جی کراں, اما جتنا تیز ٹر سکنی ہے ٹر, اما جتنا اچھا بول سکنی ہے بول. اما ایک خیمے جا کے بی بیاں نو آگ جس جس زینب دا اجڑ نہ ویکھنے میرے خیمے آوے. انہاں نہ کی جلدی کرے میرے ویر کول وقت تھوڑا ہے, میں اجڑن آلیاں. 5 منٹاں دے بعد سید آلیہ مستوراں بھج پئیاں. 119 مستور دا حلقہ آلیہ دے خیمے چا گیا. ساریاں بیبیاں کھلو گیاں, ایک ایک دا چہرہ آلیہ ویکھے. بہن آ گئیاں, بھرجائیاں آ گئیاں, نوکرانیاں علی دیاں نوہاں دھیاں آ گئیاں, ساریاں آ گئیاں نے درمیان کھلوتیاں آلیہ تے عباس. اجے غازی دیاں اکھاں بند نے, میری سینا دی اللہ عباس ہون منگ کے منگنا چاہنا ہے. بندہ شیعہ تے جملے تے ہائے نکلے. ساریاں بیبیاں غازی دا چہرہ پئیاں ویندیاں, عباس دیاں اکھاں بند نے. عباس آدھنے دی علی دی من موت دی اجازت دے. لفظ موت غازی دے منہ چ نکلے, نشانیاں آلیہ دے چہرے تے چھا گئیاں. جنیے تے وقت اٹھیے پھرا دے گل بائی پا کیا دیئے مانگی شے منگیا, لیکن اما زامن دیتی ہوئی ہے میں تن خالی نہیں ٹورنا. عباس ایک واری وقت مانگ کے منگی دی علی دی من موت اجازت دے. سید آلیہ لفظ موت غازی دے منہ چ نکلے. علی دیاں نوہاں دیاں چادراں گل آ گئیاں. میری سینا دی اللہ عباس اکھا کھول, ایک واری خیمے نو ایک میدان ٹر جا. غازی اکھو لیے 119 مستوراں دیاں چادراں ڈھلیاں ہویاں. اکھاں گے ہاتھ رکھیا دینے میں کربلا موت تو پہلے نہ مارو, میرے ہوندی آوال نہ کھولو. فرمائے تو تیاری کی تھی ہے, انہاں دیاں چادراں گالاں گئے تیں گھوڑے تلانے یہ چادراں شمر نیزے آنا. اللہ مان بھائی میں صدقے ہوا, میں تے تیرے حکم دی تعمیل چوین شروع کر لے. میری سینا دی اللہ عباس ایک تو منوائیے ایک میری من. جی علیہ پاک سین شہزادی حکم فرمایا تو میرے کل موت منگیے. او میدانی تو جانی میدان جانے, میں جانا شام جانے. ایک میری حسرت پوری کر دے غازی, تن پتہ کوئی نہیں تیریاں شکلاں چمن بابا علی دس دے. تیرا اٹھنا بابے وانگو, تیرا بہنا بابے علی وانگو, تیرا بولنا بابے علی وانگو. ہر ادا میں بابے دی ویکھیے, میرا پیو مرد میدان ہے. ایک ادا بابے دی میں نہیں کھی, جدن گھوڑے تے چڑھ دائی میں نہیں پتا میرا بابا کی میں چڑھ دائی. ایک باری اللہ دا نائی میدان جان تو پہلے گھوڑا خیمے منگا. اتھو چڑھ کے ٹور جا 4 جوان ایسے نے کربلا دے جڑے خیمے جو گھوڑے تے چڑھ کے گئے. ایک مظلوم کربلا, ایک شبیہ مصطفیٰ علی اکبر بادشاہ, ایک شبیہ حسن مجتبہ سرکار علی قاسم, چوتھا جناب عباس عالیہ دے حکم دیتا ہے. اشل اسد مارے اشل جل دیا, با وفا رہوار میدانی چو سنے خیمے عالیہ دوڑے. سید علیہ غازی خیمے چو باہر بھجے, اپنی چادر نال اشل دیاں اکھاں بنیاں نے. گھوڑا دے اکھاں کیوں بن دے ہو, فرمیندے تو حیوانے اندر زہرا دیاں دیوا. ہنہ دیاں چادرہ لتھیاں ہویاں نے, جدن وسدی آئی پھرا. جانورہ تو پردے ہوندے آن, جدن اجڑ گئی ہے شمر گیا بدماش, جتیاں سمیت خیمے آگے. لے عباس اکواری گھوڑے تے چاڑ اتھا ہی چھوڑ لگا. جتنے جوانانے بنی ہاشم نے سید علیہ جناب عباس دے شاگرد جنگی فنونی اگے استاد گھوڑے تے نیرے چڑھنا آندائی. کسے پاسو علی اکبر رکابہ پکڑ دائی, کسے پاسو اونا محمد, کسے پاسو علی اکبر قاسم. اج غازی ویدہ پہ چڑھانا لا کوئی نہیں. 120 مستوران دا حلقہ, ہر بی بی دی نگاہ ویکھاں غازی کی میں باندھا ہے. میں نے ممبر دی قسم ہے, غازی گھوڑے دے قریب آیا, 3 واری سجے ویکھے, 3 واری کھبے عالیہ دیئے. چڑھنا گھوڑے تے رو کیا دے عالیہ نوکر غریب ہو گیا. آج ایڈا غریبہ میرے شاہ سوار شاگرد مک گئے. غازی دا جملہ مک گئے. سید آلے بیبیاں لے پاسوں دو مہندی آلے ہاتھ بلند ہوئے. گبرا پیا دیا چاچا چاڑیا, آج بنری چڑھا. آواز آندے قاسم کوئی
نیزے دی ٹیک لے کے علی دا شیر پتر زین اشل دی زینت بنے ہیں غازی گھوڑا ٹور غازی دے گھوڑے پہلا چکر لائے بی بیاں ماتم کیتا غازی دے گھوڑے دعا چکر لائے بی بیاں ماتم کیتا سید آلیا غازی دا گھوڑا تریا چکر پیا لیندہ ہی خیمے دا لڑ ہٹے 4 سال دی حسین دی دھی دیوال کھلے ہو بجدی خیمے داخل ہو یہ نکے نکے ہاتھ بن کیا دیئے چاچا یا تھلے لیا یا میدان ٹر جا کیوں معصومہ فرمایا توڑے گھوڑے پہلا چکر لایا میرا 58 سال دا بڑھڑا پیو 3 باری اٹھے 3 باری بیٹھے منہ دے باہر مٹی تے جھن کے رو کے پیادہ الآنا ان کا سارا ظاہری او میرا اللہ گواہ رہی ہون حسین بڑھڑا ہو گئے میرا اللہ میری کمر دا زور ٹوٹ گئے میرا غازی اب آفرین بھائی ہو نہیں سکتا آنکھیں معصوم تے عباس تمیل نہ کرے بابا جی غازی نے گھوڑے دی واگ بلائی خیمے دے اندر غازی دے گھوڑے ٹرنا شروع کی تے بہنا بھیرا دی کانڈ ویکھیے ایئرپورٹ تے کدی تو منظر ویکھیا ہوئے پھرا باہر جا رہے بہن چھوڑن گئی ہے ٹر دے پھرا دی کانڈ بہن اوکھی وے دیئے پکوں دے سال بعد 2 سال بعد واپس آسی ادا وین پیا کرنا جنانوں پک گئی ساڑے غازی ولنا کوئی نہیں ہے 5ویں قدم تے غازی دا گھوڑا گئے فضا دیئے گھوڑا روک یاسین جھن پیا عباس مڑ کے ویکھے تیالیا پیا دیائی بھینی دا مان او سلامت رہی او منت مشیر تے لائی وان کال ملنے نے زیور آئیو قیدیاں والے جنہیں پامنے ہیں نہ سمجھ آئی وان جڑے ماتم عبادت سمجھ والیا دیئے تیرے بغیر کڑیاں میں پالے سا بن پلان اٹھا تے بیلے سا اما زہرہ دواستی ہکے گل دا جواب دے کی میں بولنے نال او شرابیاں دے میں بول کے بھی رجسائی وان کی میں ٹر